دوسری حدیث طبرانی کبیر دے اندر حسن سند دے نال موجود ہے. حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا. آپ فرمان دینے یا ایوہ الناس انہو لا نبی بعدی. لوگوں یاد رکھے آج میرے بعد کوئی نواں نبی دنیا تے نہیں آ سکتا. تیسری حدیث مسند احمد دے اندر صحیح لغیری سند دے نال موجود ہے. حضرت عرباض بن ساریہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا انی عبد اللہ لخاتم النبیین.